یوسف کتے گیا وہ یوسف تینوں کی دسیے ساڈے گھر دے وچ قحط پے گئی بھوک پے گئی جتے کول لگدا میرا بابا پوچھدا میرا یوسف کتے وے میرے بابے دیا رو رو کے اکھاں جڑیاں نے بنائی چلی گئی ہے روشنی چلی گئی ہے حضرت یوسف نے جدوں بابا دا لم سنیا خدا دی قسم ٹھائی نکل گیا اپنا جبا اتاریا کہڑا جبا ہے اپنے دادا ابراہیم والا جبا ہے جڑا حضرت ابراہیم خلیل پا کے اگ وچ گئے سن او جبا اتار کے دیتا آکھیا ویرا اوے کوئی ایک ویر جلدی نال جاوے میرے بابا نو جا کے دے کرتا دے تے اکھی نال جدوں یوسف دا ویر نکلیا پہلے یعقوب نبی نے کنیان اندر اپنے پوترے بھی بٹھائے نے اپنی دوتریاں بھی بٹھائیاں نے اپنا قبیلہ بٹھا کے آندے نے اور پترو سنو اج مینوں اس گھر دے اندروں حضرت یوسف دی خوشبو بھی ہوندی ہے انہاں کہا بابا جی تسی بزرگ ہو گئے یوسف کتھوں آنا ہے ادھروں پتر کرتا لے کے آنا آواز دیتا ہے بابا مبارک ہوے بابا مبارک ہوے یوسف مل گیا ہے کیا میں تے نہیں پیا ناوا مینوں اس گھر وچ یوسف دی خوشبو بھی ہوندی ہے کرتا اکھاں نال لایا بنا ہی واپس آ گئی پھر کنیان تو سارا کرانا چلیا پھر حضرت یوسف نے استقبال کیتا بڑیاں فوجاں تیار کر کے کچھ پیدل پیا جاندیاں نے کچھ گھوڑیاں تے سوار کر کے جدوں یعقوب نبی تے نظر پئی اللہ دے نبی تے جدوں نظر پئی ہے اللہ دے نبی دی یوسف تے نظر پئی ہے تے ان کہہ سکھ پترا دی اوے ڈاڈی روپی سبحان اللہ سبحان اللہ اور سکھ پترا دی اوے ڈاڈی روپی تے کہہ گئے لوگ سیانے اے میرا اکھ نبی دلی پڑھ کے دیکھ قرآن آپس دے اندر دوے باپ بیٹا جد ملے ہون دے پھر کیویں درد بنڈے ہون دے